صلی اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين صلوات نہیں تعداد دے رہے ہیں بلند آواز نال صلوات پڑھو الصلاة والسلام على ملک النبی وآدم بین الماء وطین محبت بھری صلوات اللہ تعالی حاجات پورے فرماؤ جتنے قدم چل کے آئے ہو امام زمانہ تو ہر قدم عبادت شمار فرماؤ اتنے تک کوئی مرد مستور موت نہ ویکھی جب تک چوڑوں کا زوار نہ بناوے بلکہ امین اکسو مالک ایسا رزق دیویں جس رزق چ بطول دے پتراں دا حصہ ہوئے ایسی اولاد دے میں جڑی نیک ہوئے مالک نمازی بناوے چنگا بناوے پنج گانا نماز پڑھن دی توفیق عطا فرمائے چلو چاندا مجلس مکمل ہو ونجے دو سطراں فضیلت دیاں اس دے بعد دعائیں تے طالب دو اجازت ہے نا دو چار جملے میں اجازت علی نا لفظاں تو میں ابتدا شروع کر دیتی کنا مد نال گھر سونے لگ دین جے بندے دید میرے پاس کنا بندے نال شہر سونے لگ دین کنا بندے نال ضلع سونے لگ دین کنا بندے نال کائنات سونی لگ دی بخاری سیدی جتیاں چاہیاں دل تھر جاوی تے دعا دیویں عزت حسین دی قسم کائنات چوڑے نال سونی لگ دی ہاتھ چہائے دری تو جو فرما رہے ہو خالق خود فرما دیتے میں کو چوڑا دا واسطہ دے میں تو رد نہیں ہوں مولا خود فرمائیں دے جڑا زادہ رسن چوڑا دی فضیلت سن کے خوش ہو کے داد دیں دے میں امام زامنہ معاشرچ اس بندے دی زبان لکنت نہ کرے سی جنہ دلن چلی وسط دے دنیا دے کسے کونے تے لگا وانجتے اپنے پیر علی دا ناچا تنے شرمندگی محسوس نہ ہو سی میں دو جملے سرکار دے موجے دے سناونا چاہنا کہ عام محفل نہیں محفل جنت اتھے سانس لینا بھی عبادت جہاں دل چلی وسد ہے تے میں دے سامنا چاہنا مسلمان تا خود مسلمان جا رہے غیر مسلم اس در تے آ کے کیویں منے توجہ ہے نا اپنے دور دا بادشاہ ہے جدا نا البلغ عیسیٰ دی قوم نال تعلق رکھ دے بیٹھا اپنے دربار چے وزیر نواد میں سندا رانا جڑا اللہ دا آخری نبی ہے جیڑا ہی کوئی او دے دروازے تے ونجی او خالی نہیں ولدا توجہ ہے جیڑا ہی کوئی او دے در تے ونجی او خالی اس کے جی بالکل آدم میں ایک معجزہ طلب کرنا ہے اگر وہ میرا پورا ہو ونجی میں بھی کلمہ پڑھ سا میری قوم ہی کلمہ پڑھ سا اسا کے وقت پریشان ہوان دی لوڑی نہیں اسا کے میں نے کوئی پتہ دس اسا کے پریشان نہ ہو نام محمد عبداللہ دا پتر ہے نہیں مہربانی وہ کرے جس بندے دا ایمان اور عقیدہ جو پاک دی فضیلت چ بولے سا میرا رزق کی ود سی تے عبادت لکھی سی اسے بندے نال میری گل ہے
اپنے حواریاں ساتھیاں نو نال لا کے جلدی دے نال اس گل دے بعد میں نتیجہ پہ دینا، اپنے حواریاں ساتھیاں نو نال لا کے سفر کرنا شروع کیتا۔ کافی دنوں تو بعد مکے دے باہر آئے، دتھس دو جوان جنہاں دے چہرے بڑے پریشان، جنہیں حیران ہو کے لفظ سنیے، اے ہن تھوڑے جے قریبی، ایک دا نام ابو جہل، دوجے دا نام ابو لہب۔ کئی بندے آدھے ابو جہل بابا جی جہل دا استاد، اتنا علم رکھدا ہے، اڑدے پکھی دی تینوں در اصل نسل دا چھوڑے، جڑے حالے سر پے لیندے ہو، عزت حسین دی قسم، ابو جہل اون کو آدھن جڑا سامنے چیز ویکھ کے نہ مننے۔ توجہ ہے، یہ سامنے آکڑا دے گئے ملک دا بادشاہ معلوم ہو سکے جی، بالکل ویندا کیڑے پاسے پہ ہوندا کہ جی اللہ دے آخری نبی نو ملن۔ یا دن اسی وی عرب دے امیر ہیں، ایک سادی من اس کیا راہ روکنے کی آکھنا چاہندے ہو؟ جڑا بندہ ہن تے نہیں بول سکیا تے گل او دے نال، جنو ماں نادی علی پڑھ کے دودھ پلایا ہے، اس سے پاک محمد سردار دے خلاف اس کوئی گل کیتی ہے، توڑے غیر مسلم آئی، چہرے تے لرزہ جاری تھی، اس دی اکھ وچ اکھ پا کے کہتے شرم نو آندی، حیا نو آندا، اس ہستی دا نام چاہیے جڑا اتنی بڑی کائنات دا نظام چلا رہے ہے۔ دل آکھے جنہاں دلاں چلی وسدا ہے، ہاتھ اچے ہائے دری، اس ہستی دا نام ادھے تسا میں راہ روکا، میں تو چند سوال کرنا، اگر اس دن تسا جواب دیتا ٹھیک ہے، نہیں تو اپنی قسمت بلے سربانے والے دور دور تو یاد آ رہا ہے، دعا تو تھوڑا حق کی دعا دے سکتے ہو۔ پہلا سوال کی تس جائے ہستی دتا ہے نا چاہے موجزہ دکھیں دے، ادھے کوئی گل ہے ایڈا موجز نمائے، چند نو اشارہ کرے ہو، دو ٹکڑے ہو کے بدلن چو گزر ویند ہے۔ دوجا سوال کی تس امین ہے، آدھے دشمن آؤ کی امانت رکھ دین، ہووے شیعہ تے ماں دی جھولی تلائی کی، ہن تائیں فضیلت آل محمد سنن لگ گئے تے واتی سر علاوہ دکھ لگ سی، عزت حسین دی قسم جنہ دلہ چلی بس اس بندے دے ہاں ضرور ٹھر سین۔ تیجا سوال کی تس جے ہستی دا تے نا چاہے دا کوئی ناصر مددگار ہے یا کلا ہے؟ آئے آئے تاری جوانیاں سلامت ہو گئے نہیں، آخری بندے تائیں ختم ہے قرآن دا ثواب ہے دری، ادھر کوئی ناصر مددگار ہے یا؟ ہن خاموشی چھا گئی، یہ نہیں ہوتا ناصر مددگار کوئی نہیں، سچیں دے وقت عام انسان نہیں، جڑا اتنی بڑی کائنات دا نظام چلا رہے ہے، انہاں دے پاس سے دیکھ کے آدھا گل سنو، ان دا ناصر مددگار ہے تے ہو سی تو سان لو کہیں دے پہلے، توجہ ہے نا، یا دا نہیں جدا بار بار آل بلغ مجبور کیتا ابو جہل نو، اوندا ناصر مددگار ہے تے ہو سی تساں لکائندے پئے ہو، جڑا ہونی سارا لسی اوندا توڑا کے سلام کرے سا، جڑا چوتھی دفعہ یہ جملے دہرائیں، عزت حسین دی قسم ہے ٹر پیا تے بے پاسے منہ کر کے آدا کوئی علی ہے، ہائے ہائے کوئی علی ہے، جویں ابو لہب نال کھڑے دا دامن ناپ کے آدا حق دی گل میں نہیں لکا سکدا، اس لیے تو بچہ ہاں تینوں سر میں پاؤں کا ایڈا شوق لگا، تج دعا فرمائے سو اجا قریب گیا میں، تین ارادہ نہیں کیتا اس بچے دا، یہ جا ہاتھ اٹھیا ٹردا لمے آویں دے دا اوبھے آویں ہونا دا کوئی علی ہے، ہاتھ اچے ہائے دری، توجہ ہے نا، اتنا میں چاہتا ہوں جتنے تو توجہ کر لیں۔ آخری ستر یہ دربار والے پاسے ٹورے بابا جی، ان آپت چ میٹنگ کی تھی، جیڑا کارنامہ اج اسا دیتا ہے، اگر ایو پتا علی نو لگ گیا شام تو پہلے سارے سر کوئی نہیں، دربار دے باہر کھڑ کے دربار ابو نس کیتا، ممبر تے انج سونا پہ لگدا ہے، اسنائن دا پاک نانا جی میں تارے چ چن سونا لگدا ہے، اس علاقے والے شیعہ سنی بھائیو دربار تو باہر کھڑ کے آدا ہے، او اللہ دا آخری نبی، کیا غیر مسلم تیرے دربار چ داخل ہو سکتا ہے؟ حسنین دے پاک نانے فرمائے جی دی نیت چنگی ہوئے اس در تے آ سکتا ہے، نہیں سارا نہیں، اللہ سخی فرمائے جس ویلے دا تے ٹرن دا ارادہ کیتے میں محمد جاندا، جو کوئی دل وچ رکھدا ہے میں محمد جاندا، عزت حسین دی قسم ہے سرکار فرمائے، جو کوئی طلب کرنا چاہندا ہے میں محمد جاندا، سرکار فرمائے پریشان نہ ہو ساڈے در تے آیا ہے، جیڑا کوئی تیرے نال رستے چ ہویا ہے میں محمد جاندا۔ تاری جوانیاں سلامت ہوئے، دربار عبور کی تس آخری ستر
سرکار دی نلائن چو میں اس قدمہ تے اطلاع کے دا سخی دور دا سفر کر سرکار فرمائے جاندہ میں معجزہ طلب کرنا ہے اے چٹا دیئے میں کو اسمان دے بارہ برج وکھا نہیں سار نہیں چٹا دیئے اسمان دے بارہ برج وکھا اس علاقے والے لطف والی گل ہے گل سرور کائنات نال کریں دا چہرہ علی دا رہ دا ہے نہیں تھکے نہیں گل سرور کائنات نال کریں دے بخاری سیدیاں جتیاں چاہیاں گل سرور کائنات نال کریں دے اس علاقے والے چہرہ علی دا رہ دے سرکار فرمایا گل میرے نال کریں دے دے دم دے جان نشین ناصر مددگار والے پاسے عزت حسین دی قسم ہے قدمہ تے ہاتھ لا کے دے تیری عزت دی قسم ہے میں کلمہ نہیں پڑھیا لیکن اتنی کتاباں پڑھ کے آیا انہاں وچ لکھیا ہویا جڑا اللہ دا آخری نبی ہے او دا ناصر مددگار علی ہے اوندا چہرہ تک عبادت انہاں دے ہاتھ نچے ہائے دری تو جو ہے نا ان دا چہرہ تکنا عبادت سرکار فرماتے کو میں نہیں آدھا آخری ستر دربار تو باہر کھڑ کے چانو اشارہ کر کے آگ تے کو میں نہیں پیادا تے کو عبداللہ دا پتر محمد پیادا کرو بھوانی اس علاقے والے میم دی آواز مکی نئی سورج غروب ہو گیا تاریاں دی چمک دمک سامنے نظر آئی جڑے حاضر بیٹھے ہو بارہ برج نظر آئے ہر برج تے ایک جوان ہے جڑا شاہی پیا کریندا ہے ہر برج تے ایک جوان ہے جڑا شاہی پیا سکی منگدا اسے جوان نو آکھ ایک واری زمین تے آوے اسے غلط نتیجہ وہ جوان زمین تے آیا سکی منگدا اسے جوان نو آکھ ایک واری چہرے تو نقاب ہٹاوے سرکار فرمایا تھوڑی جوانیاں سے بڑے راج جانا چاہنا ہے آ مولا عزت حسین دی قسم ہے ماتمی عزاداروں اشارہ کرن دی دے رہی نقاب ہٹ گئے غیر مسلمان حیران ہو کے پاک محمد سردار دی جتی چمکیا دے قربان ہو ونجا او بھی علی تے اے بھی علی ہاتھ چے ہائے دری بسم اللہ او بھی علی اے بھی علی قدمہ تے ڈٹھایا دے پڑھاؤ کلمہ تو سائیں سچے ہو تو دا دین مسلمان پہچان ویں دے نواسی ہیں جنگلہ چے نرلو سا اتنا پڑھنا ہی اکہ ستر غربت دی جی بسم اللہ کران لوگ پہچان کرویں دے نواسی ہیں جنگلہ چنرلو صاحب انہا بندے حیران ہو کے لفظ سنے بندے اتھے روندے نہیں اتھے آندے نہیں جتھے ستھر دے وارث نہ ہوئے آج جی پردے چرات بیٹھا روندے دہنجے رو جی میں یار ہم دی بڑھ دی دی گر ساڑی چومے ٹھرون دی رہی ہے نو محرم دے دوپار ڈلن علی دیاں دیاں دے بخت ڈلن نہیں اللہ واسطے دو جملے سنے تھک کے نہیں غریب بن کے میرا پڑھنا سوکھا تیرا سننا سوکھا میں آکھے نو محرم دے دوپار ڈلن علی دیاں دیاں دے بخت ڈلن جناب فضا یہ خیمے تے رج رنی ہے علی دی دی سامنے اما خیر تے بی بی آدی اکھا نال ویکھائیاں کہیں پاس وی ہزار کہیں پاسو 30,000 کہیں پاسو 40,000 لوگاں دے دستے آندے پین یہ ماں دے گل وچ بائیں پا گیا تھی تساں دعا کرو اے ہزاراں دی تعداد ان بھاویں لکھاں ہوئیں جے تئی میرا غازی برا موجود ہے میری کہیں تے تک نہیں پہنچدی جی میں تیرا معیار بنایا علی دی دھی تھک کے نہیں تے سر چا جڑا بندہ امیر بن کے بتول دے پتر نوں رو نہیں سکدا غریب بن کے ستر سنے بی بی آدی ذرا تواری تسلی واسطے ایک واری میرے برا حسین نو ساڈا اس علاقے والے جے نہائے کیتی ہے اے او بی بی جے سیدہ نو وسدا ہی نہیں چھے وقت اجڑ دئی جے تو آکھے جو کوئی پڑھے تے میں رواں اس بندے دا میں ضامن نہیں جنہاں دا ذہن کربلا دے ٹبیاں تے میں تیری ہانج دا ضامن نہ جے قبراں نال ہی وفا کیتی شریعت برکا پا کے کربلا دے چبیاں تے حقل مار کے ادی شبیر ماد سلام ہوئی سیدہ دے امہ میں دے سلامی او کھیلے جو بھی ادی جو میں ماد سلی لج پالی کیتی گئی آج خیمے ہی میں آج میں مدینہ ہوئے جڑے حاضر بیٹھے ہو حسین خیمے آئے براد گلچ بائیں پاک ادی امان کے رسائی کہیں پاس ہوئی ہزار
کہیں پاسو 30,000 کہیں پاسو 40,000 لوگوں دے دستے آندے پین میں بہنا ہائے کر چھوڑے ہائے کرے سے آئے دن دا صدقہ ہائے دا یہ جن مل سی میں پوچھ دی یا گالا سارے تینو مارن آ لینا واہ واہ حال یا سارے تیرے براد خون دے پیاسے آدھی یا گل بہنو ڈسا میدان کربلا چکلا مری سے غریب ہو کے ایک ہان جی تیری عقیدت نہ لاگی سائیں تیرا بانا قبول کرے سن سید آدھے سارے پہنچ گئے نے ایک بقایا رہ گیا جدا نا سعید ہے بسرے دا وسدا ہے بی بی آدھی خط نہیں میں لکھا میرا مولا فرمائیں دے مجبوریاں ڈھیر ہیں بی بی آدھی بہن دے سامنے نکیاں تے جھکیاں گلی نہ کر جڑے ہائے کریں دے پہ علی دیاں دیاں تو آتھے راضی ون جانے کیڑی مجبوری سید آدھے پہلی مجبوری شادی ہون پہیے سے ماں تے بہنا گانا نہیں لہاون دیتا میں سچین دا پہ خط لکھا تے کو بہنا نہ آمن دے میں آدھی تو علی دا پوترے میں علی دی دیاں تاریر تو کر نہیں رالوان تے رال کے پابندی نہیں تاریر تو کر 10 خط میں زینب کریں دیاں شریف ماں دا پوترے لگا ضرور آسی بابا لکھ باری آکھاں اتنا میں چاہتا ہوں الحمدللہ جتنے تو توجہ کر لئی تاریر تو کر 10 خط میں آلیہ کریں دیئے شریف ماں دا پوترے لگا ضرور آسی حکل ماری سغازی جی سردار کاغذ کلم دوات گننا سامنے بٹ مولا کے لکھنا سیدہ دا بہین دا حکم میں لکھ دا سن سو جڑا کربلا دے ٹبیاں تے بہین تے بیرا خط لکھئے لنگ سنگ اللہ گواہ سب تو پہلے میرے آقا حسین لکھئے بسم اللہ الرحمن الرحیم تری مرضی جی میں سنے تلے سید لکھئے انہا للہ و انہا الہ راجعون تریجی 70 تے لکھئے عرض کربلا حسین ابن علی چوتھی 70 تے لکھئے سعید برا 28 رجب دنانے دا وسط شہر چھٹ گیا ہے 5 شبان دا مکی آیا 8 زلاج نوبت دیرام ترٹ گئے 9 نکوف مسلم شہید ہو گئے 2 محرم دا کربلا آیا جگیر خلیدی امبائی نام اکبر دنا کر آیا 6 محرم نو دریا دی واندی منی تو میرے خیمے پٹائے نے 7 دی شام دا میرا پانی باندے 8 گزری 9 دی بچ گیا 1 تلے آلے پاس سے خط پہ لکھ دا کل پیشی تا ہی تیری انتظار کرے سا آوے سے دعا کرے سے تو تھکا بیچھائے نا سے اکبر دا غریب پیو تیرے حق دعا کرے سی جے شید گھر جے میں آئے نہ کرے سی دکھ لائے کہ ویسا تلے سید لکھیا سعید میں وڈا غریب واہ واہ بسم اللہ کرا تو نہیں جوانیاں تلے بسم اللہ کرا چاہتا سائیں نو کرا جوان نو کھروں دیں رو پرن و 40 سال رات رو دیں بسم اللہ کرا بقی علی سائن تو اترازی ونجے کوشے مانگ کے ونجے حسائن دی اممہ تو تلے لکھیا سعید میں وڈا غریب آ کوئی قیام دا منظر علی دی دی دس خط کی تے حسائن خط بند کی تھا دروازے تے اگل مارس جان جی سردار ایک خط تے بس رونج سعید کرے آت بند کیا دا مولا انکار دی گجائش نہیں تو اے زمانے دا امام میں کو سونی سنگت چو کیوں نکھڑے دے ہو این واسطے نکھڑے دے ہو جو میڈا خون کالا اکبر تے عباس شامل نہ ہوئے فرمائے گل نہ تو کر نوہ نوہ میلا تو اگر زوار تیری زواری کرے ناوے آپ کے حسین ٹوریا ہی کھوئی بسم اللہ کرنا اتنا میں چاہتا ہوں اللہ واسطے دو بہن سنیں جنہ مدیں ہائے کی تیئے امام ہو کے وعدہ پہ کرے نہ کل پیشی تو پہلے نان محمد دے تو کو سر نہ پلاوا تو میں حسین ہی نہیں بسم اللہ کرا انجے حق بندہ جنہ جوانہ آئے کیتی ہے عزت حسین دے قسم فرمائے خط امام ہو کے تیرے نال وعدہ پہ کرے نہ شام دی اذان نال بسرے اسے تے اون کو آنکھیں غریب پیا دئیے 4 دیواری تو باہر خط نہ کھولے اے خط ہاں نہ لایس گھوڑے دیاں واگاں چائیس اکھاں وسدیاں دیاں کئی کئی ویلے کربلا دے ٹبے والے پاس دے کیا تے جتنی کوشش پہ کرے بچدا نو بسم اللہ کراں قریباً کے 70 سنے شام دی اذانہ مل دیا پہیاں بسرے دے باہر آئے دتھا سیدان جگ دے چاچا سائیں شہر دی رونق راج رنائی جون آدھا کیدہ خوش کے وسدہ ہوئے تے کو خاتنہ دے واجی علی دیا دیا نال نہ ہوئے بسم اللہ کرا انجے حق بندا جے میں رال کے ہن مننے ہو مکان شامل تک خط نہ دیواں جے علی دیاں دیاں نال نہ ہوے نا
گھر پوچھس اے آدن شاید تو نہ جان دوستے ایتھا صحیح دے قانون چل دین او دی گلی چو کوئی گھوڑے تو سوار ہو کے نہیں گزر سکدا آدھے ایک دفعہ گھر دسو میں جانا تے سعید جانے اے آدن گلی بھوڑ سامنے وڈا دروازہ سعید ابن عبداللہ دا بابا جی تری جادی کا سامنے ایدو گلی چو گون گھوڑا دلائے سعید شگل تلوارا لائے کے اٹھین سعید سامنے آدھے تلوارا جگیاں کرو متم بھول گیا ہوئے آئے آئے گلی چو بسم اللہ کرا تری جوانیاں سلامت ہوئے گلی چو جون گھوڑا والائے سعید سامنے تلوارا جگیاں کرو متم بھول گیا ہوئے دستک دیتی ہے سعید بہر سلام علیکہ سلام کونے قاصد کہندہ حسین ابن علی دا دے معافی منگ دا گھوڑے تو لیا تیرے کوئی پتھر دا دے لے کدن ٹریا ہوئے مدینے چوں بائے پاسے منہ کر کے آدھے کیڑا مدینہ ہائے کتھے رہ گیا مدینہ میں تو حسین دی کربلا چکے آدھا تواریاں جوانیاں بسم اللہ کرم ہے ہزار واری آقا کیڑا مدینہ کتھے رہ گیا مدینہ آدھے یار باقی دیئے گلنا بعد اچ کر سائیں میں نو معلوم ہوں دے تو ہی تس سائیں تیرا گھوڑے ہی تس ہے گھوڑے تلایا پانی پی آدھے سچیں تیں کربلا آدھے تس سے ڈٹھے جو نہیں آج تری جی دیوار سکینہ خالی جام چاہیو دیئے تیرا رو کیا دیئے ایک گھوٹ ہویا میں ناس گھر بچ پویا بسم اللہ کر عقیدہ دی ایک آنج تری آوانج تائیں تیرا بانا کو اتنا میں چاہتا ہوں جتنے ہر بند مکان شامل ہوگے ہر آکھ پورنا میں عزت حسین دی قسمیں کم دے ہتھ نال خط کردس اے میرے آقا حسین دا خط ہے چار دیواری تو باہر نہ کھولیں سامنے والے رات میں انتظار کرے نہ آوے ست کٹھے ویسوں ورنہ تیرے شہر چ مینوں محمد دیاں دیاں دے وائن کھلوا نہیں دیندے اے خط ہاں نہ لایس بھائی جان اکھاں وسدیاں آندیاں ایا گل سچیندا ہوندا میرا آقا تے کربلا تہران ہو کے لب سمجھے تو تھک گئے ہیں اُدا پی سجدہ سائیاں پیتا اُدا پی سجدہ اصغر تے سکینہ پیتا دروازہ عبور تا سامنے کھڑی ہے ضعیفہ ماں میرا لال دروازے تے کون آوی تو مسخی حسین بادشاہ دا قاصد بی بی عدی بسم اللہ ہر دم آوے گرمی دا موسم آئی پانی پچھے آدھے ام عجیب قاصد آئی میں پانی دا نا چیندا او روندا اما دعا مانگ بسم ہزار واری اکا اما دعا مانگ شالا زینب دے براد و خیر ہوئے اما جیڑے ویلے دا اتنا میں چاہتا ہوں جیڑے ویلے دا میرا ہتھاں تے کھاتا ہے میرا ہاں لان دا ویندا ہے میرا دل لان دا میں موتے ماتم کرا آما تین وکبر دے بابے دا خط سنا ہاں بی بی ادی جلدی نہ کر پہلے میں نو تیری بہنا صدن دے حویلی چ بجدی ودیے اکھا وسدیاں ودیے آدی ودیے جلدی آو متا اکبر دی شادی دا خط ہوئے جلدی آو متا سن دے یتیم سیرے پہ اپے دو اللہ گواہ ماتنیوں بین آئی آئی جو یتن سا پانی دعا دے اما خط کولا نہیں میرا لالے ہوں دا خاتے جنو محمد مہر دے جہد واج پہلے وضو کرا تری جوانیاں سلامت ہوئے سعید وضو کرے خط کولے پہلی ستر تے دید پہیے امامے دے پیچ کھول کے گالے چاہے مات یہ روندہ ہے دسیندہ کچھ نوائن کر کے آدھے اممہ یہ خات نہیں اکبر دی شادی دا تے گیا امڑی اجیڑ مدینہ میں کو مدد کی تے علی دیا تو اترا دی مجھے او بلوائن دا پہی سمات دا پاک نگینا غریبان کے ستر سنے آدھے تلے دا سخات لے بی بی زینب دے تیوے خط ہزار واری آکھا میں مس میں نوکر جوان روندہ بیٹھایا دے مائے خط نہیں اکبر دی ہائے وہ شادی دا تے گیا امڑی اجے مدینہ او میں کو مدد کی تے بلویں دا پائے اس مات دا پاک نگینا وائن کر کے آدھے تلے دا سخات ہے نوہ بی بی آلیا دے تیوے خات دا اجاب کرینا ہی خات دیا آخری
ہائے وہ سترہ تے میری کیتی ہے منات سکینہ خط پڑھ دایا مرد کربلا حسین ابن علی سعید بھرا اٹھاوی رجب دنانے دوس دا شہر چھٹ گیا ہے پانچ شبان دا مکے آیا آٹھ دے لاجنوں بدھے رام ترٹ گئے نا جنہ بندے آئے کیتی ہے جھولیاں ودا ہو خط بند کرن لگے بہنا دیا للہ دنائی پچھوے کوئی گل لکھی ہوئی سعید موت ماتم کرنا شروع بہنا دیا رو دے دسے دا کچھ نوا دے اجڑ گئے کلا نہیں زینب نال آواز آیا علی دیا دھیاں جنگل مرحبا بسم اللہ کرے شرم نہ کرے آواز آیا کلا نہیں زینب نال آدھی اماں اودا بنسا جدا پتہ لگ سمجھو اکبر تو پہلے لتھا ہے آدھی اماں ویدا ضرور آوئی کہیں دی لگ دیے جدے ہتھا تو مہندی نہیں لتھی مینو بنری کو اجازت گنا دے جنہیں بندے آئے کیتی جھولیاں ودا ہر رکھ پرنا میں جنہیں بندے روندے پیولی دیا دیا تو اترا دی ونجینا آدیا میں تیری اجازت گنا دے وہاں اگے ماں پچھے پوتر پچھے ترائے بہن وین کھلیاں گرے دیا گایا دیا شالہ غازی تو پہلے لائیں گایا دیا اکبر تو پہلے لائیں تری مرض ہزار واری اکم بسم اللہ گرا تھک نہ سنے جنہیں بندے آئے کیتی جدا سعید اپنے کمرے چاہے بنری پلنگ تے نائی مٹی تے سرخ لباس نا سیاہ لباس وکری بائے کے رونی پہیے سیدہ دے رونی کیوں یا دیے تو خد پڑ دری ایک میرے کلو بی بی آئیے جہد دوئے اتفاس ہے تے رکھی ہوئے میرے موڈے علاقے دیے میری پیاری نا سید نو روکے نہیں میرا حسین کلا رہے مرحبا آواز آیا روکے نہیں بسم اللہ نو کرا بسم اللہ کرا آواز آیا روکے نہیں میرا حسین گلا رہ گیا ہے سیدہ دے میں شیعہ میرے پیرہ تے اوکھی بن گئی ہے میں ویندہ بیاں میں واللہ کوئی نہیں اتھے راوے تا تیری مرضی پے کے ونجے تھاکے نہ سنے تا تیری مرضی آدھیا میں بھی انہ دے منہ نالیا تو دے ونجے جدے عباس گیا میں دے وے سجدے علی دیا دیا گیا تیرا کوئی پتھر دا دے لینا کرنو آکھت گھوڑا گھنا دو میں سواروں ان جنگلان دے پاندہ ان سیدی بنری چپ لگی آئیے سیرہ وان دے پاندہ ان سیدی بنری چپ لگی آئیے اللہ گواہے کربلا کچھ دور آج سیدی کانڈ حجوان آل پوس گئی سیدہ دے پہلے آکے سفر بوں لمبائے بھوک لگی آئی کھانا کھواوا پیاس لگی آئی پانی پیواوا دیئے نہ بھوکے نہ پیاس تیرے مذہب چماتم جائے دے سیدہ دے وات روندی کیوں یا دیئے گھوڑا تیز بجا پیا کو صدا ہی تے آج ہی کو جان زہر دا او بیٹھا ماتم تیرے مذہب چماتم جائے ہزار بسم اللہ گرا آدھی گھوڑا تیز بجا پیا کو صدا ہی تے آج ہی کو جان زہر دا او بیٹھا دے دائے ہو کے غربت دے ویچ بان دے پیو سگرا دا وائن کر کے آدھی پہ وائن سنی دے نبی بی زینب دے واریہ جوانیاں سلام دوئین میدان کربلا آخری ستار میدان کربلا آج گھوڑا پہنچائے بنری نلائے اس مذرت مانگ میری جرات نہیں میں علی دیا دھیا نال بولا چند قدمہ دے فاصلے تے گھوڑا گیا چون سالا دا بچا گوا گھڑا ہے ہاتھ بال گیا دا چاچا بھراؤ دے پوتر دا سلام ہوئی سعیدہ دے کونے کربلا دے میدان چمین چاچا سدنل آدھے میں کچھ جان میں غازی دا پوتر فضل بسم اللہ کرا بابا مارا گیا او میرا سردار کلا بیٹھا گوڑے دی دین چھوڑی اس قدمہ تے اتھلا گیا دے مولا اللہ دینا تیرے ساداری کیوں چٹھی ہو گئی وہین کر کے سیدہ دے آج فجر سعید جوان ہم تیرے یا کلاک تو ضعیفی چھا گئی